سب توں پہلے تساں بھراواں نوں، تساں سنن آلیاں نوں میں محمد آصف دا سلام۔ تے اس توں بعد روٹین وار پنجابی دوہڑے لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دے ساڈے پنجابی دوہڑے بابا راز سائیں انہاں دی یاد وچ ہن۔ تے بابے راز سائیں ہوراں دی وی شاعری پنجابی دوہڑے تہاڈے سارے بھراواں دی نذر ہن، توجہ کرو۔ کہ بھرے جگ چوں میکوں کلیاں کر کے میڈا ڈھول گیوں وگ لمے۔ تے تیڈے نقش قدم تے ساہ پئے آندن، بھاویں گزر گئے سہ سمے۔ تے اسے ڈر توں نقش قدم نہیں چمیا، متاں منہ رکھیاں مٹ ونجے۔ طمعے راز سائیں ہوندے نی غرض منداں کوں، میڈے ڈھول کوں کہیں دے طمعے۔ دوہڑے تے توجہ کہ کل گرم بازار آ تاجراں دا، تے بندے چنگے چنگے لوڑ توں وک گئے۔ کئی غرض توں ہو نیلام گئے، کئی رزق دی تھوڑ توں وک گئے۔ تے بھلو بھلی دا راز سائیں انت وی کوئی نہ، کئی جوڑ کجوڑ توں وک گئے۔ سن مفت پسند وی کئی نہ کیتا، کئی لوک کروڑ توں وک گئے۔ کہ لتھی کائی نہیں کاوڑ سجناں دی، میتھے آ گیا جدن زوال اے۔ تے سانوں آس آہی عید تے مل پوسیں، کیتی سجناں ہور کمال اے۔ تے انہاں ایہہ کجھ آکھ کے گھلیا اے، تیرا کملیا غلط خیال اے۔ کدی شاہ وی راز سائیں کیتی اے، بھلا عید غریباں نال اے۔ دوہڑے تے توجہ کہ او کفر کریندن جیہڑے انج آہدن، وت پیار دا نام چساں نہیں۔ البتہ ایہہ گل متھ چھوڑی، تیرے شہر اچ قطعاً اساں نہیں۔ ہائی گھلی ہوئی لوری، اتوں مینہ دی رم جھم، ہائی سر کجنے دی تھاں نہیں۔ تے انج کہیں نہیں آکھیا ٹک پو راز سائیں، کہیں سجن دا ٹھریا ہاں نہیں۔ دوہڑا سن کے کہ مخلوق جو ہوئی اچ جھک دی، میتھوں افضل یار بنایا ای۔ تے اساں لائق حضور دے رہ ناسے، لڑ ویلے نال چھڑایا ای۔ افسوس تاں ایہہ ہے کہ انج بھارو ناسے، جیویں تھک کے بھار وگایا ای۔ تے راز سائیں دے منہ کوئی جھیڑا دے کے، چنگا کفن دا خرچ بچایا ای۔ دوہڑا سن کے کہ کسے سنگ دل بشر نوں راڑ سمجھ کے، اللہ راسی سنگت چ گڈھی۔ ہائی بخت دی پینگھ الاریاں وچ، لانہہ پیار دی پیاریاں وڈھی۔ تے ڈنگ گزردے رہ تکلیفاں دے، گل ہسڑ دی باہر نہ کڈھی۔ جیویں ون دی لکڑ نوں اگ کھاوے، انج راز سائیں زندگی ہڈھی۔ دوہڑے تے توجہ کہ جیویں خلق توں خبراں سندے ہاسے، میرے سجن وی بختاں تائیں ہن۔ میں وی بخت دے عین دوپہر ڈٹھے، کدی جگ توں گھنیاں باہیاں ہن۔ تے سروں بخت دا دینہہ کجھ کرن دی ڈھل پئی، جاپے اگے دے سجن اداہیاں ہن۔ گیا ہر کوئی کلیاں چھوڑ پچھے، بڈھی دیگر تے راز سائیں ہن۔